وہ جتے کسے دی چل دی نہیں سی پئی جدو آ جانا ویڑے محبوب ہائے ہائے اللہ فرمانا ماہی آج جی میں توں آکھیں گا چلیے پیر باہو دے دربار ہوتے میں تو انہوں ویسے چند دن پہلے میں آیا سا نا غالباً 25 دسمبر نو آیا سا مقصود تے میں تو انہوں انجدہ تے نہیں سا چھڑ کے گیا اچھا بولو یار سبحان اللہ عارفان سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی گہنا بھارا نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا حد بحد درود نبی تے جیدہ ایڈ پسارا میں قربان بنا تھی باہو جنہ ملیا نبی سہارا اے محفل چ اے محفل چ بندہ آخر تے آوے تو بیٹھن دی جگہ کتھے ملتی ہے آخر تے نا اس نبی دی شفاعت تو صدقے نہ جاواں آئے اسی ساری آمتہ تو بعد چاہتے جنت چ سارے تو پہلے جانا ہے میں اکثر مثال دینا اے تسی کسے صبح فروٹ والی دکان تے ٹر جائیو تے ویکھو بلا کوئی ایک گاہک بھی جدا ہوندا جڑا دکاندار نو آکھے جی آج یہ 1000 دا نوٹ لے لو تے جنہ گلیا گلیا فروٹ ہے نا مینوں دے دیو کوئی آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لیے تے ایک گلیا کیلا وچ آ جاوے نا اسی دکاندار نو دیکھ کے کہنے ہیں پیسے پورے دیتے سودا کھرا لینا ہے تو تے 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کرے اس کملی والے دی رحمت تو صدقے نہ جاواں جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چولی فالے نے اکھے گندے مندے منو دے میں کرم دی نگاہ کر کے انہاں نوں انج بنا لواں گا کوئی بلے شاہ کوئی داتا لیو جویری کوئی خواجہ اجمیری کوئی غوث جلی تے میں انہاں نوں انج بنا دیواں گا نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں ہی کریا کرنگے ایسی سارے کٹھے ہو کے تے علاقے دے تھانے دار نو جا کے آکھے کہ راتی تو سا کہ چور پھڑے تے ساڑھے آکھے چھوڑ دیو چھڑ دے بے گا قاتل ایک پکڑے ساڑھے آکھے چھڑ دے گا یار اسی سارے کٹھے ہو کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکدے آئی میرے نبی دی شفاعت جنہیں رب تو سارے چھوڑا کے لے جانے سارے گناہگار رب تو چھوڑا کے لے جانے میرے نبی آہا میرے نبی سجدے چ سر رکھنے تے آواز ہونی ہے وشفاعت تو شفاعت سبحان اللہ جی میں آنکھیں سبحان اللہ آج ہمیں کر لماں گے مہیا آج جڑے بیلی کہندے نہیں جی نہیں کسے دے کام نہیں ہونا کوئی نبی کوئی ولی کام نہیں ہوتا جی اپنے کیتے عمل کام آنے نے وَأَلَّيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى نہیں جی نہیں اپنے ہی عمل کام ہونے نے تو اڑے دروازے تے لکھے ہوندہ نا چیمہ ہاؤس چٹا ہاؤس جٹ ہاؤس بٹ ہاؤس چودری ہاؤس نیم پلیٹ نہیں میں حسان واسطے نہیں حقیقت لکھا ہوندہ ہے نیم پلیٹ اس واسطے لگان دینے کہ آئندہ نسل نو پتہ لگے گھر کنے بنایا سے جنہوں نے ویکھیا انہوں نے پتہ جنہ نہیں ویکھیا رب ساڑھے سارے دے نصیبہ چو بار بار کرے کدے جاؤ مسجد نبی شریف ہے تے بندے دا دل کرے میں حضور نو سلام کر کے آما تے بابو سلام تو جدو بندہ ٹوڑ دا نا حضور دے گھر وال تے جدو اے نبی پاک دے گھر دا دروازہ شروع ہوندہ نا جدو روزہ تم میں ریاض جنہ دا دروازہ تے ساڑھے دروازے تے چیمہ چٹھا جٹ بٹ ہاؤس لکھے ہوندہ نبی دے دروازے تے پتہ کی لکھے حضور دے دروازے تے سونے دے لفظان الموٹی جی حدیث پاک لکھے او دے اتے لکھے آئے شفاعتی لأہل القبائر من امتی نبی پاک نے فرمایا جڑی میری امت دے وڈے وڈے گناہگار نے نا میری شفاعت انہاں واسطے وے
اوے مزہ نہیں آ جاندا نبی دے بوئے تے جان دا وہ کڈی بڑی گناہگاراں دے واسطے ڈھارس لکھی ہے میرے نبی دے دروازے تے حضور فرمایا میری امت دے بڑے بڑے گناہگاراں واسطے میری شفاعت ہے او میری ملت دے نوجوانوں جدوں رات نو سون لگ دیو نا تے اکھیاں بند کر کے مدینے دا تصور کر کے آکھیا کرو کملی والیا تو فرمایا میری شفاعت بڑے گناہگاراں واسطے وے تے مینوں یاد رکھی میرے نال بڑا گناہگار کوئی نہیں سونیا قیامت میں نے یاد رکھی ماہیہ تیری ساری امت میرے نہ بڑا گناہگار ہی کوئی نہیں تے جدو غلامہ دی شفاعت کرے ماہیہ یاد رکھی ایک دن آ گئی مدینہ دی عورتاں میرے نبی دی بارگاہ تے عورتاں کہہ لگی کملی والے اے دین مرداں واسطے آیا ہے حضور فرما کیوں تے عورتاں کہہ لگی کملی والے تواڈے پیچھے نماز پڑھن تے مرد روزہ رکھن تے مرد تواڈے نال جہاد کرن تے مرد حج جامن مرد تواڈیاں تقریراں سنن تے مرد تے عورتاں نو دین کنے سکھانا ہے اسی دنیا تے کو بچے پالن واسطے آئیاں نبی کریم نے فرمایا تسی ایک دن عائشہ دے حجرے چ آ جایا کرو میں محمد تانوں بھی دین سکھایا کراں گا وہ کیسا منظر ہوئے گا قصور دے نوجوانوں جدو بستی ہوئے مدینے دی ویڑا ہوئے اما عائشہ صدیقہ دا عورتاں دی محفل میلاد سجی ہوئے تے خصوصی خطاب ہوئے خطیب الانبیاء دا عورتاں نے ہر ہفتے ایک دن آ جانا میرے نبی تقریر فرمانی یاد رکھیے تقریر نبوت دا فن ہے تقریر کرنا نبوت دا فن ہے ہر نبی تقریر کردا سی نبی کتاباں نہیں لکھ دے نبی تقریراں کر دے سبحان اللہ اللہ نے فرمایا ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ فرمایا میرے محبوبہ لوگوں اپنے رب وال بلا سونی تقریر کر کے میں اس پینڈ نہیں پہنا ورنہ میں تقریر شروع کر دیتی تے تقریر تے ہی ہو جانی مڑ واپس آ جاؤں نبی کریم علیہ السلام تقریر فرما رہے حضور نے فرمایا سنو بھائی بیبیو جس عورت دے 3 بچے نابالغ فوت ہو جان انہاں بچیاں دی شفاعت نال قیامت نو رب ماپیاں نو جنت دے وے اچھا میں پوچھنا چاہنا دنیا دار دا پتر شفاعت کر سکتا ہے تے آمینہ دا پتر نہیں کر سکتا ایک عورت اٹھ کے کھلوگی ترز کر دی کملی والے جدے 2 بچے فوت ہوں نبی کریم نے فرمایا او بھی جنتی ایک عورت اٹھ کے کھلوگی کملی والے جدہ ایک ٹر جائے رحمت عالم دی رحمت موج چاگی میرے نبی فرمایا او بھی جنتی بلکہ نبی کریم نے فرمایا جیڑا بچہ کچا بچہ اپنی ماں دے شکم چ فوت ہو جائے وہ بچہ قیامت نو اپنے ناڑو نال بن کے کھچ کے ماپیاں نو جنت چلا جائے گا سبحان اللہ اور ڈر رہے ہیں تھوڑی دیر دے بعد نبی کریم حجرے دے اندر آئے اما عائشہ نکرے بہ کے پیاں روندیاں نے ادھر اما عائشہ دی اولاد کوئی نہیں نبی کریم نے فرمایا عائشہ رونی کیوں ہے عرض کر دیا کملی والے آؤ جدے 3 ٹر جن جنتی ہے جدے 2 ٹر جن جنتی ہے جدہ 1 ٹر جائے جنتی ہے سنے جدہ ہوئی کوئی نہ میرے نبی دی آنکھاں چ اتھرو آ گئے فرمایا عائشہ رونا جدہ کوئی نہ ہوئے اودا میں جو بن کے آ گیا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے واہ کریم سبحان اللہ کریم انہوں کہندے نے جڑا دے کے لوے نا سبحان اللہ ایک پینڈو آیا نبی پاک دی بارگاہ آ کے کہنے لگا جی قیامت نو حساب کنے لینا ہے حضور نے فرمایا اللہ نے وہ پینڈو نا مسکراندہ ٹور پیا نبی پاک نے فرمایا ادھر آنا ذرا حضور فرمایا میں آکھیا رب نے حساب لینا ہے تو ہنس پہ ہیں یہ تو ڈرن والی گل ہے کہنے لگا کملی والے اللہ کریم نہیں فرمایا جی کریم ہے تو کہندہ سونے فرقہ دی فکر دی گل ہے جے رب نے حساب لینا تے رب کریم ہے تے کریم جدو غالب آ جائے نا وہ بدلے نہیں لیندہ وہ معاف کر دیندہ ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے واہ کریم سبحان اللہ امت دا والی
مہر شفاعت کردا جبرائیل جے جس چاکر تے نبیاں دا سر کردا. لو بھائی مکدی مکائیے جدو حضور نے سجدے چھ سر رکھ کے رونا اللہ فرمانا سونے دس کیویں کرنا ہے. حضور نے عرض کرنی آ جڑے میرے سڑدے نے پہ انہاں دا کی بنے گا آ دوزخ انہاں دا کی بنے گا. میں شفاعت دی ایک قسم عرض کرن لگا 5 قسم دی شفاعت ایک سن لو. حضور نے کہنا یا اللہ جڑے دوزخ چ سڑدے نے. اچھا ہن میں اے وی وانڈ کر جاواں. ایک دن حضرت انس بن مالک حضور دے صحابی دے گھر مہمان آئے. آپ نے دسترخوان بچھا کے کھانا لگایا. جدو کھانا کھا کے اٹھے تھے آپ نے ویکھا دسترخوان گندا ہو گیا. آپ نے اس طرح دسترخوان سمیٹیا تے جل دے تندور دے وچ سٹ دیتا. سبحان اللہ. مہماناں نو خیال ہے ایڈی بھی کادی فضول خرچی ہوگی, دسترخوان گندا ہو گیا دھو لو. انہاں ساڑ دیتا ہے. آپ تھوڑی دیر دے بعد گئے تندور چ ہاتھ ڈالیا تے دسترخوان باہر نکالیا. وہ سڑیا نہیں, صاف ہو گیا. پوچھا یہ اگ دا کم تے جلانا ہے تے انہیں جلایا کیوں نہیں؟ فرمایا جی میں تسی آئے ہو ایک دن سرکار بھی پرونے بن کے آئے سان. آئی دسترخوان تے میں کھانا لگایا. نبی پاک نے جدو کھانا کھا لیا نا تے اس طرح کر کے نا میرے وال ویکھیا جی بلا تشبیہ کر اس طرح. حضور نے اس دسترخوان دے نال اپنے ید اللہ والے ہاتھ تے اپنا دہن مبارک منہ مبارک صاف کیتا. او دن گیا اج دا آیا میں انہوں کدے دھویا نہیں. میرا ایمان ہے کہ انہوں نبی کریم دے ہاتھ لگے نے اگ انہوں ساڑ نہیں سکتی. میں انہوں تندور چ سٹ دینا اگ انہوں ساڑ دی نہیں, صاف کر کے دے دیں دیئے. آج جڑا قیامت نو کملی والے دے غلاماں نو دوزخ چ سٹنا ہے نا ساڑن سوڑن لئی نہیں, ایویں صاف صوف کر کے تے جنت. وہ کوئی ساڑن لیتے نہیں نا ہوئے جناب, غلام ہوئے کملی والے دا. بھائی ابراہیم علیہ السلام نو نمرود نے سٹیا نا جدو آگ بیچ تے آپ 40 دن آگ بیچ رہے. آگ نے بیڑیاں ساڑ دیتیاں, ہاتھ کڑیاں ساڑ دیتیاں. ابراہیم دا لوں بھی نہیں ساڑیا. جنت پاکاں دی جگہ. او جڑے گناہ شاہ ہونے نا وہ ساڑ سوڑ کے پاک کر کے جنت چو بھیج دینا. وہ ساڑھے مشہور خطیب صاحب سنو پڑھیا کر دے سن کہ دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا. حضور نے کرنی آج جڑے میرے دوزخ نے اللہ فرمانا کملی والے جڑے تیرے نے نا. ہن میں مختصر کرا. نبی پاک نے دوزخ دے کنارے کھلو کے اچھا مینوں جو سچی دسو جتھے کملی والے آ جانا ہے وہ دوزخ کوئی دوزخ ہی رہ جانی ہے؟ سبحان اللہ. اے انج میرے نبی حضور نے فرمانا اس طرح انگلی دا اشارہ تو میلاد مناندا سیں جی کملی والیا چل بار. تو دروشری پڑھدا سیں جی یا رسول اللہ چل بار. تو 11ویں پکاندا کھاندا سیں جی کملی چل بار. تو ماپیاں دا بے ادب تے نہیں جی چل بار. تو گستاخی تے نہیں کیتی کسی اللہ نہیں جا چل بار. آسان کر کے آنکھاں تے فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی. تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی. جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا, جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی. اس طرح میرے نبی اشارہ کرنا ہے تے گناہ گارہ دوزخ جو نکل کے جدو ٹرنا ہے نا جنت وال. ایتھے اعلیٰ حضرت بڑی ایک مٹھی تے پیار دی گل لکھی سنا دے ماں جاکھو سبحان اللہ. اعلیٰ حضرت فرماتے نے گناہ گارہ نے دوزخ جو نکل کے جنت وال ٹرنا ہے. رستے جو نیک کھلوتے ہونے گئے جنہ کدے گناہ کیتا ہی نہیں انہاں نیکاں نے ویکھنا ہے. اج کملی والا گناہ گاراں نال اتنا پیار کری جاندا ہے. انہاں نیکاں نے گناہ گاراں نوں پھڑ پھڑ کے کہنا ہے بیلیا 2-4 گناہ ادھارے دیویں میں بھی محمد دی شفاعت لینی. آلہ حضرت فرما دینے اس دن نیکاں نے گناہ گاراں دے ترلے پاڑنے او یار 2-4 گناہ ادھارے دے میں بھی کملی والے دی شفاعت لینی. کیونکہ شفاعت ہے گناہ گاراں واسطے, گناہ گاراں واسطے. نیکاں نو مان نیکیاں تے ساڈا تے مان ہی کملی والا نا بھائی. اذان تو بعد کی دعا مانگ دیو اللہم رب هذه الدعوۃ التامۃ والصلاۃ القائمہ آت محمد
الوسیلۃ والفضیلۃ والدرجۃ الرافعہ وابعثہ مقاما محمودا الذی وعدتہ وارزقنا، پھر پڑھا جائے ورزقنا، پھر پڑھا جائے ورزقنا شفاعتہ یوم القیامہ۔ ادھا ترجمہ ہے کہ یا اللہ میں قیامت نو کملی والدی شفاعت نصیب کریں۔ اچھا بندہ کھلوتا بھی مسجد چوے اذان پڑھ لوے نماز پڑھن آئے، اللہ دے گھر چ کھلو کے اذان بھی پڑھی، نماز تو انہیں پڑھ کے ہی جانا ہے تے انہیں نیک کام کرنا ہے، پر اذان پڑھ کے کی کہہ رہے ہیں میں محمد دی شفاعت دے میں کیوں؟ اصل چ سنی ماں دے پتر نو پتہ ہے، ماں سمجھ آیا ہے پترا بخشش اذان تے نماز نال نہیں ہونی، بخشش محمد دی شفاعت نال ہونی ہے۔ قیامت نو محمد دی شفاعت نصیب کری۔ ایک اور گل سنا دے، میں بات سمیٹ رہے ہیں، جلدی جلدی سمیٹ رہے ہیں، جلدی جلدی جی میں کر دینا۔ نبی کریم علیہ السلام دے غلاموں، اللہ نو نہیں پتا کہ قیامت نو کنے جنت چ جانا تے کنے دوزخ چ جانا، بولو پتہ ہے نا؟ بے شک پتہ ہے، علام الغیوب ہے۔ بلکہ نبی کریم نے فرمایا میں اس آخری بندے دا پتہ ہے جنہیں دوزخ چو نکل کے جنت چ جانا ہے۔ حضور نے فرمایا جڑا آخری بندہ دوزخ چو نکل کے جنت چ جانا انہیں اپنے چیتڑے گسیٹ دیاں جنت تک جانا ہے۔ حضور فرماتے ہیں جنت دے دروازے چ بیٹھ کے جدوں انہیں اندر چاتی مارنی ہے نا تے ویکھنا جنتی سارے محفلہ سجا کے بیٹھے تھے، موزے کر رہے، تو انہیں عرش وال ویکھ کے کہنا ربا کتھے مینوں بھیج دیتا ہے، ایتھے تے جگہ ہی کوئی نہیں۔ اللہ فرمائے گا تینوں کنی کو جگہ چاہیے دی، کہندا بس تھوڑی جی رہن واسطے دے دیو۔ اللہ فرمائے گا جا جتنی پوری کائنات سی نا اس تو 10 گنا جنت تیری، پوری زمین تے کائنات نالو 10 گنا زیادہ جنت تیری۔ او انج ویکھیا کہ یا اللہ رب ہو کے مذاق کرنا ہے۔ اے حدیث جدو صحابی نے سنائی نا تے صحابی مسکرا پہ، کسے پوچھا کیوں مسکرائے؟ فرمایا حضور جدو اے گل کیتی سی حضور بھی مسکرائے سن، تے حضور نے فرمایا سی جدو انہیں اے گل کرنی ہے ادو اللہ دی قدرت نے بھی مسکرا پانا ہے۔ انہیں کہنا ربا رب ہو کے مذاق کرنا ہے، اللہ فرماتا میں مذاق نہیں کردا، میں رب ہاں، جا پوری کائنات جتنی بڑی سی اس تو 10 گنا زیادہ جنت تیری۔ پتہ لگ گیا اللہ نو بھی پتہ جنتی دوزخی کیڑا ہے، نبی نو بھی پتہ جنتی دوزخی کیڑا ہے۔ اور میں صحابی دی گل سنا، حضور دے صحابی حضرت زید صبح آئے نبی پاک کول، حضور فرمایا کی حال ہے؟ عرض کیتی کملی والے جے حال ہی پوچھنے تے پھر دس دیواں، اے او وے کملی والے جنت بھی سجی تے دوزخ جل رہی، کملی والے او ویکھو معاشر دا میدان سجا تے جنتی جنت تے دوزخی دوزخ جا رہے، تے یا رسول اللہ جے تسی حق ہو تے میں دس دیواں جنتی کیڑا تے دوزخی کیڑا ہے؟ سبحان اللہ۔ اب میرے والے ویکھیا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے ہونٹ مبارک اس طرح دنداں دے نیچے لے کے حضور فرماتے ہیں چپ، جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لیا او تاں بول دے نہیں۔ میں چپ، عشق دا راز نہیں کھولی دا۔ اچھا پتہ لگ گیا صحابی نو بھی پتہ جنتی کیڑا دوزخی کیڑا، نبی نو بھی پتہ جنتی کیڑا دوزخی کیڑا، فرشتیاں نو بھی پتہ، میں دے تے دلیل دیواں تے پھر اگے گل نکل جائے گی، فرشتیاں نو بھی پتہ جنتی دوزخی کیڑا، اللہ نو تے پتہ ہی پتہ جنتی دوزخی کیڑا، تے جدوں پتہ جو ہے تے پھر قیامت دا دن کیوں رکھے؟ ہونا تے چاہیے نا ادھر بندہ مرے تے اللہ فرماوے اے دوزخی نو دوزخ چ لے جاؤ، ادھر بندہ مرے اللہ فرمائے گا سانو پتہ ہے جنتی نو جنت چ لے جاؤ۔ جدوں پتہ جو ہے جنتی دوزخی کیڑا ہے پھر قیامت دا دن کیوں رکھے؟ او عمل تولنے، او سزاواں، او اتنی 1000 سال دہشت وحشت برداشت کرنی، او کیوں؟ اصل جلہ کریم دسنا چاہتا میرے نبی دیو منکرو، پتہ تے ہے جنتی دوزخی کیڑا ہے، قیامت دا دن اس واسطے رکھے ہے جدو تسی دوزخ چ جاؤ گے میرا نبی شفاعت کر کے جنت چ لے کے جاوے گا، اس دے نبی دے منکرانو پتہ لگ جائے بندی تے دوزخ سی جنت تے محمد لے کے دیتی۔ عملہ نال تے دوزخی باندھی سی جنت تک کملی والے لے کے دیتے۔ اور اس دن میرے یار دیاں شانہ دا پتہ لگ جائے گا۔ دو بھائی
جنتی جنت چ دوزخی دوزخ چ تے بڑی لمبی تقریر ہے کئی احادیث میں سناواں الحمدللہ وقت درکار ہے آخر تے اچھا جی دو شعر بس سن لو تے اج پھر باقی سارے ادھار کر لو ہیں پھر کسی دن اتارن آ جاواں گے میاں محمد بخش رحمت اللہ علیہ انہاں دے بھائی دا انتقال ہویا حسن ریاض حسن ریاض او دے وچھوڑے دے واسطے میں دو شعر عرض کر دے اللہ تعالیٰ انہاں دا سایہ سلامت رکھے اللہ درجات دی بلندی فرمائے عرب گڑی رحمت اللہ علیہ فرما دل تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی سجنا باج محمد بخشاؤ اس جی پئی حبیلی عرب کھڑی فرما دینے دنیا ڈاؤٹی تے اسیاں ماڑے آئے ڈر دے اف نہیں کر دے ٹر جاؤں محبوب جنا دے اُنہ جیوں دے مر دے میاں صاحب فرما دینے دن چڑھے آتے دیگر ہوئی پنچھی گراں گلے آئے او نہیں آدھے پھر محمد ان موت جنا کپڑا پھٹے تے تو روپا لگے دل پھٹے کی سینہ سجنا باج محمد بخشاؤ ایک ہی مرنا کی